عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں او ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں آوے کھو تار دیندیاں نے دعاواں ماں اللہ دی سوں تار دیندیاں نے دعاواں ماں دیاں اے روپے پیارے محمد مصطفیٰ او یاد جد آئیاں وفاواں ماں اے یاد جد آئیاں وفاواں ماں دیاں وال بھی ونگا کدی نہیں ہومتا او جی دے پیچھے نے دعاواں ماں او جی دے پیچھے نے دعاواں ماں اور لال پیارا جد تک گھر نہیں آمدا او رین بوئے تے نگاواں ماں لیتے چڑھ دے ہر تھا تماں تمیاں او گوڑیاں ٹھنڈیاں نے چھاواں ماں اور میں حبیب احمد حبیبی کچھ بھی نہیں چمیاں تلیاں اولیاء رب قادر کریم رحیم ایسا رب قادر کریم رحیم ایسا کوئی رحیم نہیں اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات دے اندر دوجا کوئی نہیں شاہ لولاک تے دنیا داری دے سارے رشتیاں وچ کوئی ساتھ نہیں ماں دے ساتھ ورگا پتر پاویں زمانے دا غوث ہوئے نہیں ماں دے پیرا دی خاک تے گود ماں دیئے در سگا پہلی گود ماں دیئے در سگا پہلی ایتھو زندگی دا نصب العین بندا ہے ایتھو داتا خواجہ فرید بن کے ایتھو داتا خواجہ فرید بن کے دکھی دلان دے واسطے چین بندا ہے تے پیکر ماں جے شرم و حیا دی پیکر ماں جے شرم و حیا دیئے پھر پتر بھی غوث ثقلین بندا ہے سیدہ خاتون جنت جے ماں ہوئے صابر پھر لال بھی سخی حسین بندا ہے میری ملت دیا نوجوان ذرا غیرت کا گریبان چاہتی پاؤ جنے اور جیندے تے قدر کا رب محمد دی قسم میں ان در کر دی دلیز پار نہیں کردہ جن در تک کہ نسخہ ورت نہ لا اور جدوں دا اللہ جاندہ جدوں دا میں نسخہ ورتیا میری غریبیاں دور ہو گئی میں لہونہ لکھ عمل کریں گا اس جان چی بھی پلائی تے اگلے جان بھی دو جگہ اندر جے تو سکھ چاہنا ہے دو جگہ اندر جے تو سکھ چاہنا ہے دس عمل میں کر تو کی لیا کر اور جس حال اندر ماں ہوئے راضی اسے حال دے وچ تو جی لیا کر تے اچھا بولنا ماں تو بول بیٹھی اچھا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے لبانو سی لیا کر جدو تینو سکون دی لوڑ ہوئے پیر ماں دے تو کے پی لیا کر کیونکہ کملی والے سونے محبوب رب دے
کملی والے سونے محبوب رب دے عزت ماں دی کر کے وکھا دتی آندی مائی حلیمہ نو ویکھ کے تے کملی والے نے کملی بچھا دتی یارا عرض کیتی سونیا کون سی یارا عرض کیتی سونیا کون سی ہے جنوں کملی تے تسا جگا دتی فرمایا نبی نے میری ماں ہے جی دے سینے مولا غزا دتی تے عظمت اس انسان دی بڑی ہوندی تک لو عظمت اس انسان دی بڑی ہوندی راضی جس دے سجنوں ماں ہوئے جیڑا چھکدا ہے ماں دے وچ قدماں اوہ بندہ زمانے تے تا ہوئے تے حضرت اویس وانگ جو ماں دی قدر جانے حضرت اویس وانگ جو ماں دی قدر جانے قائم صدا زمانے تے نہ ہوئے رب بھی کہندا ہے موسیٰ سنبھل گیا جدوں سر تے نہ ساورا ماں رتبہ ماں دا رب بلند کیتا رتبہ ماں دا رب بلند کیتا سانی ماں دا وچ سنسار کوئی نہیں دردی کوئی نہیں ماں دے دل ورگا ماں وانگو کردہ پیار کوئی نہیں آپ گلے تے پاوے اولاد سکے آپ گلے تے پاوے اولاد سکے کر سکتا انج ایسار کوئی نہیں جیدی کانڈ تے ماں دا ہاتھ ہوئے ان دوما جہانا جہار کوئی نہیں تے حج اکبر دا ملے ثواب حج اکبر دا ملے ثواب اس او دوستا 1.5 لاکھ لگ دائیو اللہ تنو توفیق دے اللہ اپنے غیبی خزانہ جو تیری مدد کرے لا جا ٹر جا ہر رکن پورا کر لیکن پھر بھی وہ دی مرضی قبول کرے تے پامیں پر تیرے تے میرے لجپال نبی نے مورے نبوت لاتی سرکار کیا جن نے ایک بار پیار دی نگاہ نہ اپنے والدین دے چہرے وال تک کیا ایک مبرور اج دا سوال صحابہ رسول رضوان اللہ تعالیٰ جمعین عرض کر دینے کملی والیا جے کوئی 100 وری تکے سرکار فرمایا 100 اج دا سوال جیندے تے تکیا کر یار ہی ہیں اس تے راضی مانو جیڑا بھی رکھ دائے تے راضی ہو کہ ماں جے ہاتھ چک لوے راضی ہو کہ ماں جے ہاتھ چک لوے بندہ ہو جاندہ ککھوں لکھ دائے ٹر جیسا برا ماں جس ویلے پتہ لگدا زمانے دی اکھ دائے انجتے ہیں زمانے تے لکھ رشتے انجتے ہیں زمانے تے لکھ رشتے پر رشتہ کوئی بھی ماں دی شاندہ نہیں جیڑا ماں دے پیران دی خاک چمے کدے خاک زمانے دی چھاندہ نہیں تے ماں دی سیس جے شام لے حال ہوئے ماں دی شیش یہ شامل حال ہوئے ڈر خوف پھر کسے طوفان دا نہیں کدے صابرہ شان نہیں پا سکتا جیڑا ماں دی قدر پہچان دا نہیں تے نیم البدل کوئی جگ تے ماں دا نیم البدل کوئی جگ تے ماں دا نہیں کرے لکھ زمانہ پیار پاویں دین ماں دا کوئی نہیں دے سکتا پتر جان بھی دیوے بار پاویں تھوڑ ماں دی پوری نہیں ہو سکتی سارا جگ ہوئے غم خار پاویں کوئی ساک نہیں ماں دے ساک ورگاؤ صابر بیخ لے پھوڑ سنسار پاویں ماں دی مامتا سچائے پیارے سو ماں دی مامتا سچائے پیارے سا جی دے وچ دکھاوے دی بات کوئی نہیں بات رب رسول دی ذات نالو ود ماں دی ذات تو ذات کوئی نہیں تے جیڑی لنگے ماں دی وچ خدمت جیڑی لنگے میں جدوں آیا دوستہ نے بھی کیا اس جنے دے منہ میں سنیا کہ حاجی صاحب میں جو کچھ بیٹھا اپنی ماں دا صدقہ بیٹھا ماں دی مام تا سچائے پیارے
جیدے وچ دکھاوے دی بات کوئی نہیں، بات رب رسول دی ذات نالوں ود ماں دی ذات تو ذات کوئی نہیں، کہ جیڑی لنگے ماں دی وچ خدمت اے ہو جئی عبادت دی رات کوئی نہیں، جن نے ماں نو صابرہ دکھ دیتا ہونی حشر جیو دی نجات کوئی نہیں۔ آخری ربائی اس نمانی دا مان ویکھو یا تو نکا جیا بوئے دی دلیچ کھڑا کے مارے نو بٹا ایک کرما والی تیرا ہاتھ پھڑ کے کہندی آوے بٹا مارنا لیا وے تینوں سکتا نہیں لگے اس بٹے دی چونج تیرے ہاتھ چتا نہیں چوب گئے پتر پاویں زمانے دا ہووے اے پی پتر پاویں زمانے دا ہووے اے پی ماں پھر بھی پردے کج دیئے او نافرمان تے پاویں گستاخ ہووے صفتہ کر کر ماں نہ رج دیئے تے سیاں قومہ تے پتر نو لگے ٹھیٹا سیاں قومہ تے پتر نو لگے ٹھیٹا سٹ ماں دے سینے جو وج دیئے طاہر ماں دا عجم میں پیار ڈٹھا کھانتا پت تے ماں پہ رج دیئے تے جاواں صدقے ماں دے ناؤ تو جاواں صدقے ماں دے ناؤ تو ماں آکھیاں سینے چ ٹھنڈ پیندی نال پیار تے جدوں بھی ماں کہیے انج لگدا منہ چ کھنڈ پیندی تے جیڑا ماں نو کرے نہ کنڈ جیڑا ماں نو کرے نہ کنڈ یارو او دی کدے بھی پنجے نہیں کنڈ پیندی بے ادب جو ماں دا ہووے صابر اونوں دوواں جہاناں چ پھنڈ پیندی۔ دوستا میں دعا کروں گا تو آمین کہہ چھڑ اور سجنہ تو کسے لیے آمین کہو کل تیرے لیے کو کہہ چھڑے اچھا اے ساڑیاں ڈورا جڑیاں نا حضرت جی اس سٹیج سیکٹری دے ہاتھ سن اچھا میں دعا کر دوں تسی آمین آج یار تو کسے لیے آمین کہو کل تیرے لیے کو کہہ چھڑے گا سجنہ مردہ ہوا جی دے پچھلے مر جا مردہ ہوا جی دے امر مردود نہ ختم نہ درود قرآن دا فیصلہ ہے میرا نہیں اللہ دے حافظ قرآن بھی بیٹھے علماء اکرام بھی بیٹھے پچھ اللہ جپال حافظ قرآن نے نبی دے ثنا خان نے پچھ اللہ دا قرآن کہندا ہے کہ نیک اولاد اپنے ماں پیو واسطے صدقہ ٹھیک ہے نا کیونکہ مرن والے ہو رہندے نے صدا زندہ زندہ جینا دی جگ تے یاد ہوئے اور وعدے اگے تو ہوندا جے نہ پیدا نیک جینا دی پیچھے اولاد ہوئے یا رسول یا الہ نعرہ تحقیق اللہ جینا جینا دے والدین اس دنیا تو پردہ کر گئے نے تینو تیرے محبوب دے والدین دی عظمت دا واسطہ ایک کروڑ کروڑ جنت دیا رہتا نصیب کریں جیدی ماں دنیا تو ٹر گئی ہے اکھ بند کر کے تصور یہ کرے کہ دعا میری ماں لی ہو رہی ہے دعا میری ماں جی قبر تیری اللہ پاک سونا پر نور رکھے برسن رب دیاں رحمت ہر ویلے سایہ رحمت در بے غفور رکھے تیری قبر پھلان دی سیج ہوئے ہر بلا مولا تیتھو دور رکھے سچے ہاتھ جو ہوئے آمان ناما کالی کملی دے تھلے حضور ایبا والے آندے ربا ایب کجی ایبا والے آندے ربا ایب کجی تینو یار دے یاران دا واسطائی کیتے جیڑے سی سونے نال عرشی اتے اونا کونا اقراران دا واسطائی تے روندہ رہا محبوب جتھے امت خاطر اونا ڈونگیاں غاران دا واسطائی پہ جیڑے شبیر دے گلے اندر اونا تیران دے ہاران دا واسطائی جیڑا مہر نبوت تے کھیڑ دا سی او دی سونی اسواری دا واسطائی جنہیں نیزے دی نوک تے قرآن پڑھیا اس کربل دے کاری دا واسطائی تے کہتی ہو کہ جتھے جتھے زینب ٹوری کہتی ہو کہ جتھے جتھے زینب ٹوری اونا گلیاں بازاراں دا واسطائی تے روندی رہی سکینہ سی جتھے ٹیک لاکے تینو اونا دیواراں دا واسطائی تے خالی پردے کچاوے مدینے نو جو
خالی پرتے کچاوے مدینے نو جو اونا اٹھا سواراں دا واسطہ ہی تے دن حشر دے سانو بھی بری کر دیں تینو 5 تے 12 دا